گلگت خیبر پختونخوا بلوچستان پنجاب تے بھلائی سندھ دے علاقے شدید سردی پنجاب تے سندھ دے میدانی علاقے دھند موٹر وے ایم 2 بند ایم 3 تے ایم 4 تے ہیوی ٹریفک تے پابندی قومی شاہراہ تے دھند دی وجہ تو حد نگاہ کم تھی ونل ٹریفک دی روانی اچ مشکلات امریکی صدر دے ٹویٹ تے پاکستان دا سخت رد عمل اسلام آباد وچ امریکی سفیر ڈیوڈ ہل دی دفتر خارجہ طلبی صدر ٹرمپ دے بیان تے شدید احتجاج کیتا گیا وضاحت طلب معاملے تے وفاقی کابینہ بھی اج سر جوڑ تے بحثی وزیراعظم قومی سلامتی کمیٹی دا اجلاس کل سرگدہ سیاسی و عسکری قیادت ٹرمپ دے بیان تے غور کرے سی اٹک دے ڈسٹرکٹ ہیڈ کوارٹر ہسپتال سیلنڈر دھماکہ خواتین تبالا سمیت 6 بندے جاں بحق تھی مڑا لیا چھکے خاندان دے 4 بندے بھی شامل دھماکے تو عمارت ہے کہ ساتھ ڈھہ گیا لئی اچ اپوزیشن ممبران ضلع کونسل دی ہنگامی پریس کانفرنس اپوزیشن ارکان یونین کونسلز کو فنڈس نہ دے مڑتے 6 مہینے تو اجلاس نہ تھی مڑتے چیئرمین ضلع کونسل دے استعفے دا مطالبہ کر دیتا